نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم۔ چھٹا پارہ، سورہ النساء، رکوع 21 توں 22 تک دا نچوڑ۔ رکوع 21 وچ ایمان والیاں نوں ڈکیا گیا ہے، روکیا گیا ہے بھئی اوہ مسلماناں دے مقابلے چ بے ایماناں نوں، کافراں نوں بیلی نہ بنان۔ تے جیہڑے انج کرن گے، اوہ دوغلے نیں۔ تے دوغلیاں دی، منافقاں دی تھاں جیہڑی ہے، اوہ جہنم دے ساریاں توں تھلے دے گڑھے وچ ہووے گی۔ ہاں، جیہڑا توبہ کر لوے، اپنے رویے نوں درست کر لے، اللہ نال جڑ جائے اور آپدی تابعداری، اطاعت نوں خالص اللہ لئی کر لون، تاں اوہناں نوں معاف کر دتا جائے گا۔ ایہدے چ ایہہ وی دسیا گیا ہے، جیہڑے لوکی کچھ رسولاں نوں مندے نیں، کچھ نوں نہیں مندے، اوہ پکے بے ایمان نیں، پکے کافر نیں، اوہناں لئی ذلت والا عذاب ہے۔ 22ویں رکوع چ حضرت عیسیٰ علیہ السلام نوں آسماناں تے چک لین دا ذکر ہے۔ تے یہودیاں دے کچھ جیہڑے جرم نیں، اوہناں دا ذکر کیتا گیا ہے۔ اس توں مگروں اس گل دی نفی کیتی گئی ہے بھئی اسیں حضرت عیسیٰ علیہ السلام نوں قتل کر دتا ہے، جدوں کہ اللہ کہندا ہے کہ نہ اوہناں نے قتل کیتا ہے عیسیٰ علیہ السلام نوں تے نہ ہی سولی اتے چاڑھیا ہے، بلکہ اوہناں نال ملدی جلدی شکل دا معاملہ ہے۔ یقینی طور تے جنہاں نے اختلاف کیتا اوہناں دے بارے وچ، اوہ شک شبہے چ پئے ہوئے نیں۔ اوہناں کول اس گل دا کوئی علم نہیں، سوائے اوہ اپنے ہی اٹکل پچو دے پچھے لگے ہوئے نیں۔ اوہناں نے یقینی طور تے عیسیٰ علیہ السلام نوں قتل نہیں کیتا، سگوں اللہ نے اوہناں نوں چک لیا اتے اپنے ول۔ اللہ بہت زیادہ سیانپ والا، دانائی والا، حکمت والا ہے۔